ایک پتر سجاد بجدئی نانا میڈا عابد پتر بیمارے کل ای پاسے دا ای سفر کرنے جتا شام والا بازارے نانا تو سجدے وچ ہمیں میں مونڈے تے چڑھ گیا ہم تے 72 تسبیح پڑھی آئی تیڑا ادھار لوہیں دا پیان میں 72 دلاشا چاہتے سجدہ کریں دا پھر نانا راضی ہے دوجی ضرب چلائیے نانے کو یاد کیتا ہے آنکھوں تا تریجی ضرب بھی پڑھا جلے تریجی ضرب چلائیے علامہ قاری ریاض صاحب میرے امام حسین نے بابے کو یاد کیتا ہے فرمائے بابا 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 خیبر دا قلعہ فتح کرن سوکھا ہے بھیڑی دے سامنے کوئی جڑو خیبر بابا نے ایک تسائی جن ویلے چوتھی ضرب چلائی سی اما زہرا کوا کس اما میں بابے علی قوتی دکھائی ویندہ مالا سجدہ دکھائی ویندہ پنجویں ضرب دے میرا حسین مخلوق نے منقطع تھے خالق نال آکو کلام جوڑیس آدھے سبحان ربی العالی سبحان ربی العالی پھین دے دی بیٹھی آئی پردے دے باہو نہیں آئی ہولے ہولے فرمے دیئے میرے ویر دی پاک شرافت دا سن گی درد والے ہو میری سین فرمائے میرے ویر دی پاک شرافت دا کچھ کریاں شمیر حیائے جتھاں ول ول زربان لیندہ پہیں رسول دی پوساکہ آج ہوئے ہاں عباس پھرا تے کو ڈیوے ہاں سمجھائے تے کو پتہ لگوے دا پھیڑی دیکھی میں ہوندے قتل پھرائے سبحان ربی العالی قاتل لعین مست تھا خنجر کے وار میں لیکن حسین محبت تھے شوق دیدار اگال قبلہ راز وچے کتنا لطف نیاز وچے حسین سجدے تو سر نے چایا حسین اجوی اجوی حسین اجوی جڑے ہی جملے تے رو پیو اللہ تورے نسل کو نمازی بناوے حسین اجوی میرا اللہ جتنا بندے بیٹھے نے کو نمازی بنا انہاں دے بچیاں کو نمازی بنا تے ذکر دا صدقے آصف تے عاطف دے بابے کو جنت اعلی مقام نصیب فرما تے میرا پیر فرید اللہ